آيو اللہ دینا دے ہکو گل دا جواب دے او نہیں آیا جندے چولے سیکے آيو راکھ گئی ہائی میری زخمی ماں سید آئے اونو کہے نہیں دسیا جتنی بڑی اکھ میری نوکری ہے مائک دی آواز میں ڈھیر چاہی دی ہے جو رکے نہ ہاتھ نہ کنو میری نوکری ہے وین کر گیا دے سارے آئے ہو اللہ دے نا تے اتنا ڈساؤ کیوں نہیں آیا ہو جندے چولے سیکے رکھ گئی آئی ماں حوصلہ بھائی موت ماتم کر ڈالا ہے میں ادرانا حسن مولا دی شہادت اتنا ماتم ضرور کیتا کرو جتنا دام حرم ڈیگر لے حسین دا کر دیو او کالے کپڑے والے ماتمی جڑے مخصوصی تے آیو اکبر آدھے سارے تو پہلے آیا ہے آدھے میں نو کیوں نہیں ملیا آواز آدھے بوے دے بار غازی روندا کھلو دے اونو واک اندر آوے میں لازے دا مہمانا اکبر باہر آ کے آدھے چاچا اٹھے آ چاچا حسن پیا سزئی جنو ادب نل پیارے غازی اکبر دے پیرا تے ہاتھ رکھے آیا آدھے میں مر جانا ہے میں اندر کوئی نہیں ہونا آدھے کیوں نہیں آدھا غازی آدھے کی میں آمان ہے نہ کھلے ہوئے وال ہو میری آسینی دے ہو مر ویسی آج آبازے او غیرت منت کر آزادار دی پہاڑا لے ہو ہاتھ نہیں میں بننے نا بھئی حسن امیر دا ماتم کرو تو ساڑے ہاتھ بنے جو ماتم کانے حسن مولا اندرو فرمایا دو جملے میرے ضرور سمجھی عرض مجلد کتنی بری اکھو ہاتھ نہ بنو میری نوکری حسن اندرو فرمایا حق المار کے آدھے اللہ دینا دے اندر آم لازے دا مہمانا امام بڑھ کے حکم پیا دینا بلکہ سرا لیا ہو غازی اندر کمیں آیا ہے میرے علوے کے نیاز حسین عباس امام کھولیا حبیب شاری تکی بادشاہ دی اکرشا سرکار امام نال غازی اکھی دے پٹی پتی اکبر ہاتھ نہ واہ بھائی واہ واہ بھائی واہ تیری ہائے تو صدقے تانش لکھوارے تھوڑے ماتم تو صدقے تھوڑے ماتم علے ہاتھ تو صدقے وقت تھا گازی امام میں نال اکھی دے بٹی پت دیئے حسن دیا قدمہ تے سر رکھے آئے قدمہ تے سر رکھے آئے اور میں جیگا ہوں ماں کونے جس تیرا قاسم یتیم کی دیا میں نو قاتل دا نا دا سمیں مدینے دی دھرتی سرک کر دے ہاں کیندہ ہاتھ ماتم کڑ بڑی ہے حسن ہاتھ ودا کے آدھے ایتھے نہیں لڑنا یہ مدینے لڑنا ہوگا نا پسلیاں ٹوٹ دیا ہن ماتم کرو آئیو ماں میری دیا او نا چہرہ زخمی آئیو تھی گا نا فدق دے گا یا حسین جتنی بری اکھو میری نوکری ہے جتنی بری اکھو کوئی جلدی نہیں جتنی بری اکھو میں پڑھتا رہا غازی اکھی تو پٹیلا عباس آدھے میں مرویسا آدھے میں حکمر پیانا اکھی تو پٹیلا میرا دلے میں جملہ صدات رک گیا تھا توڑ کہیں ازادار نظر آ رہے ہو جڑے جنازہ چھوان آئے ہو کوئی ازادار ایسا نہ ہوئے چیندے کل ہاتھ ہوئے اس جملے تے سیر تے نہ آوے غازی پٹی لائیے پہلی باری غازی بیکھی ہے زینب دے وال کھلے ہویا ہے اوہ غازی یاد ہے میں مدینے ہی مر ویسا اوہ میرے سامنے وال نہ کھول اوہ غازی یاد ہے میری غیرہ بات پڑھا ایو پڑھا پہلی باری غازی جتھے بات تھا پہلی باری غازی روایت ایک دی اجازت دی بے ایوات ماتمی تھوڑے ماتم کن پڑھوا غازی یاد ہے میں مدینہ مر ویسا میرے سامنے دیوال کھلے ہوئے اس ویلے تڑپی آیا تڑپ کے حسن آدھے آج حویلی دے ویچ
دے وال کھلے برداشت نے پیا کردا کیویں سہ ویسے جدو ڈھول وگدے پیو سہ مجمع بدماشاں دا او سی اے بہ بہ کے ترسی آگسی را دیو میں علی دی دھیا اور را دیو زندگی دا نہیں پتا کیڑے موڑ تے مک جاوے دو روایتاں پڑھا او دے بعد کاظمی برادران نوح پڑھسن میں برامگی چکر ویسا ہر بندہ ماتم اللہ حد تیار کرے دو روایتاں تے ایک دوجے دے ہاتھ نہ نپیائے میں چاہنا جو آپ بھی ماتمیاں تھوڑے نہ رل کے ماتم کریے رونا لے لوگا غازی نو آگئے اکھا کھول میرے کل وقت تھوڑے میں مسیب دے سمندر پیا لانا جڑے ویلے غازی اکھا کھولیاں آدھے علی دیاں ساریاں دھیاں میرے نیڑے آؤ اٹھارہ بھینا دیاں چادرا دے لڑ لب کے غازی دے ہاتھ دے کے رو رو کے آدھے تینو بھارت بھین دی آئیو چادر دی او ساڈے بابے دی تصویر تیری زندگی وچ نا قید ہووے یا حسین مت زمانہ آکھے شیعہ کٹھے نے انہاں دے کٹھیاں ہون دی وجہ نہیں پہ پتا لگدی میں وجہ دساں جنازہ چوان والے بندے تیاری کرو او دے بعد میں روایت پڑھا جڑی لکا نہیں سکدا تے وقت دیواں نو نو خاندان نو ممبر حضرات ایک ضروری اعلان سنو بلکسر دے واسیاں قاسم دے بابے حسن دا جنازہ بالکل تیار ہے جنہ جنازے دے شرکت کرنی ہوئے امیر دیاں بھینا انتظار اچنے جنہ جنازے دے رلنا ہوئے علی دے پتر انتظار اچنے کوئی ہے جڑا امیر دے جنازے نو موٹا دے وے کوئی ہے جڑا قاسم دی یتیمی دے ماتم کرے کوئی ہے جڑا جنازے دے اگو سر تے چہرے دا ماتم جتنی واری آنکھوں میں پڑھدا رہاں جنازہ گھر تو باہر نکلیا جدوں دا ذکر بنیا میں کسے مالک دا کدی غسل نہیں پڑیا راتی او جنازے نو جنازہ ممبر تک آوے ممبر تک آوے تے میں وین تاں کراں ممبر تک لے آو جنازہ تے میں وین تاں کراں انتظامیہ نو راہ دیوے جنازہ آوے تے میں وین تاں کراں روایت تاں پڑھنا چاہنا وت ممبر نو وخانا نو دینا چاہنا رون والے لوگاں جدوں کسے سید دا جنازہ گھر تو باہر آیا جڑے امتی نے رات ہوے کوئی روشنی لے کے بھردا ہے کوئی چراغ لے کے بھردا ہے کوئی مصلی لے کے بھردا ہے او بلکسر والےاں کوئی پھول لے کے بھردا ہے حسن دا جنازہ گھر تو باہر آیا امت تیر کمان چاہ کے ٹر پئی سر تے ماتم دا پرسا ایک عورت ہے جڑی خچر تے سوار ہے آدھی نبی دی قبر ہے قبرستان کوئی نہیں وہ جنازہ اگے ودیا آیا اس پہلا تیر حسن دے میت چماریا آیا پچھو 72 کمان ترٹی ہے اس ویلے غازی تلوار چاہیے رو رو کے آدھے آج روک نہ امبلے او بنین دے چاننو او دے چھوڑ میری تلوار میں نو پچھڑ تا دے اچھا چلو ری چلو ری آج پہل جنازہ منبر دے نیڑے چا کرو اگر کر سکدے ہو تے نیڑے کرو چاہ تے میں وین چا کراں کر سکدے ہو تے نیڑے کرو او یار روندے تا ودیاں سر پیارا نہ کریم ماتم دی دعوت امیر دی روندے تا ودیاں 1400 سال تو ہایو اج تائی او کئی ڈٹھے نے میا جوین دے وچو قبر ستان او جنازے ول دے او نہیں ویکھے زفا
کہی دے سر تے ماتم دا پرسا ایکو ولیا میت او بتول دے چاندا جیندے ہن حالا سنی دے او جیندے میت چوتی رہ مسموم